حضرت سیدنا امام علی مقام امام حسین فرما رہے ہیں او میرے پترا میں کیویں تیری جوانی نو خاک تے رلدیاں ویکھاں گا، میں کیویں تیرے جسم دے اتے پرچھیاں چلدیاں تک سکدا واں، پہلے مینوں جان دے میرے تو بعد تو جانا ہے۔ لیکن جوان پتر کہنے لگا ابا جان اس گل دا تانوں بھی پتہ ہے مینوں بھی پتہ ہے کہ آج تساں بھی شہید ہو جانا ہے، میں بھی شہید ہو جانا ہے، لیکن اگر تساں پہلے شہید ہو گئے کل جدو کربلا دی تاریخ لکھی جائے گی لوگ آکھن گے 56 سال دا بڑھا بابا پہلے ذبح ہو گیا۔ جوان پتر خیمے اندر بیٹھ کے ویدا رہیا، لوگ میرے بارے اندر گلاں کرن دے، اس واسطے ابا جی مینوں دعا دیو میں اپنے نانا جان دے دین تو قربان ہونا چاہنا وا۔ میرے آقا امام حسین دی آنکھاں وچ آنسو جاری نے، امام حسین روندے پے نے، آخر ہین تے امام حسین بھی ایک انسان نا، ذرا باپ بن کے سوچو تے صحیح 18 سالاں دا جوان پتر اجازت منگدا پیا ہوے کہ ابا جی میں ٹکڑے ٹکڑے ہو جاواں، ابا جی میری لاش تواڈے سامنے تڑپدی پئی ہوے، باپ دا کے عالم ہوے گا۔ امام حسین نے سر جھکایا، اپنے پتر دے کندھے تے تھاپڑا ماریا تے نال فرمایا میرے بچیاں میں تے تینوں اجازت دیندا پیا، پہلے چلا جا جا کے اپنی پھپھی سیدہ زینب کو اجازت لے لے۔ سیدہ زینب نے تے بطریہ سمجھ کے نہیں پالیا، اپنا پتر سمجھ کے پالیا ہے۔